پاکستان تحریک انصاف نوں پاکستان وچ ہون والے الیکشن 2018 وچ عوام نے سب توں زیادہ ووٹ دتے تے عمران خان دے وزیراعظم بنن دی امید یقین وچ بدل گئی۔ تبدیلی آ نہیں رہی، تبدیلی آ گئی ہے۔ ایس موقعے تے کپتان دا سب توں وڈا امتحان اوہناں دی ٹیم سلیکشن اے۔ ایسے لئی ہر خاص و عام سوچ رہیا اے کہ عمران خان دی کیہڑی ٹیم ہووے گی۔ پاکستانی قوم 1992 دے ورلڈ کپ وچ عمران خان دی ٹیم سلیکشن the مظاہرہ ویکھ چکی اے۔ ہر کوئی خان نوں مشورے دے رہیا اے کہ اپنی ٹیم وچ فلاں فلاں بندے نوں عہدے دیو تے فلاں فلاں نوں دور رکھو۔ مثلاً علیم خان بارے آکھیا جا رہیا اے کہ ایہناں نوں وزارت اعلیٰ توں دور رکھو تے اوہدی وجہ وی صرف نیب دا اوہ کیس دسی جا رہی اے جیہڑا اوہناں دے سیاسی مخالفاں نے اوہناں تے کرایا اے۔ حالانکہ علیم خان وچ کئی ایسی خوبیاں وی نیں جنہاں دا ذکر وی نہیں کیتا جا رہیا۔ مثلاً ایہہ کہ علیم خان نے پچھلے کئی سالاں توں نون لیگ دے گڑھ لاہور وچ تحریک انصاف نوں نہ صرف زندہ رکھیا بلکہ اینا اگے لے گئے کہ تخت لاہور وی ہل کے رہ گیا۔ دوجی گل ایہہ کہ اگر نون لیگ دے گڑھ لاہور وچوں نون لیگ دا صفایا کرنا اے تے فیر وزیراعلیٰ وی لاہور دا ہی ہونا چاہیدا اے تاکہ لاہوریاں واسطے وزیراعلیٰ تک رسائی آسان ہووے تے الیکشن 2023 وچ تحریک انصاف پنجاب وچ وی اوسے طرح ہی کلین سویپ کرے جس طرح ایس دفعہ کے پی چوں کیتا اے۔ ایس توں علاوہ علیم خان دی عوامی خدمت وی کسے توں ڈھکی چھپی نہیں۔ حقیقت ایہہ وے کہ علیم خان وچ اوہ ساریاں خوبیاں موجود نیں جیہڑیاں پنجاب دے وزیراعلیٰ وچ ہونیاں چاہیدیاں نیں۔ سانوں عمران خان دی ٹیلنٹ شناس نظر اتے پورا بھروسہ اے کہ عمران خان اپنی ایسی ٹیم بنان گے جیہڑی پاکستان دی کشتی نوں بھنور دے وچوں انج کڈھ کے لے جائے گی جیویں مکھن وچوں وال کڈھی دا اے۔ اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔